السلام علیکم جی۔ او کدھر گئے؟ ہے کوئی ایتھے؟ اوئے ہوئے بھائی، او بندہ کوئی کھنگھدا آ کے، کوئی دعا سلام لیندا، تسیں تے۔ میں دکان تے آیا کہ سوہریاں ول آیا؟ پہلے میں باہر بیٹھا کھنگھی جاواں، فیر اندر آواں۔ بھائی، تروہ ای کڈھ دتا پھڑ کے تسیں تے۔ اوئے ہوئے، کوئی دروازے نوں بندہ لاک کر لیندا، کوئی بندہ۔ سامان چاہیدا سی تھوڑا جیہا۔ ساہ لے لئیے 2 منٹ۔ کداں کلیجے نوں ہتھ پواتا توں یار۔ کی ہویا جی؟ ہاں جی، کی چاہیدا جی؟ سامان تھوڑا جیہا چاہیدا سی گھر واسطے۔ ہاں جی، بسم اللہ۔ اپنے کول مٹھیائی کیہڑی کیہڑی آئٹم آ؟ ساریاں آئٹماں جناب مٹھے چ۔ اصل دے وچ نا میرا بیٹا ہیگا، اوہ کر رہیا، 14ویں دا امتحان اوہنے دتا، اوہدا رزلٹ آ۔ گھنٹے کو تک نا اوہدے رزلٹ، اوہنے آنا فرسٹ۔ کیہڑا علم پڑھ رہیا جی؟ ایہہ 14ویں چ آ۔ اچھا، اچھا، 14ویں۔ میں پتا نئیں کوئی علم شلم کر رہیا۔ نئیں، نئیں، 14ویں چ آ، 14ویں چ۔ اچھا۔ اوہدے واسطے نا اوہ میں کہیا اسیں اپنے محلے والیاں دا منہ مٹھا کرا دیندے۔ اچھا، اچھا۔ رزلٹ بولنا اج اوہدا بچے دا۔ ہاں جی، گھنٹے تک رزلٹ بولنا۔ صابن اپنے کول کیہڑے کیہڑے آ جی؟ صابن سارے آ جناب ساڈے کول، تسیں کیہڑا لینا؟ کوئی اچھا جیہا صابن دیو جی۔ اچھے، سارے اچھے آ، تسیں کوئی کمپنی دا ناں لینا، اوہ تہانوں اسیں دے دینا وی۔ سارے ای اچھے نیں۔ ایہہ آ دیکھو نا، ایہہ لتھی آ نا میل؟ آہ دیکھ۔ میں کہہ رہیا، جیہڑا میرا منہ صحیح کر دے، اوہ کوئی صابن دیو۔ ایہنے تے تھوڑا بہتا ای آ، تہاڈے تے جیہڑا ہوا پانی پھریا، اوہ لاہ دینا۔ آہ تے جینوئن آ بھائی نا۔ ایہہ تے ہور گوڑھا ہونا جنا نہاؤنا تسیں۔ ہاں جی، ہاں جی، ایہنے تے صرف آہ مٹی گھٹا لاہنا وا، ایہہ جینوئن تے بہت ماڑا کم آ ایہہ۔ ماڑے صابن، ماڑے صابن۔ ایدھر ماڑا وا، صابن اچھے آ، اسیں وی تے دھوتے، ویکھو کداں گلابی ہتھ آ ساڈے۔ ایہہ تسیں جنے دھونا اپنے آپ نوں، اونا ای گوڑھا نکلنا تسیں۔ تہانوں فیر خون دی کمی آ۔ ساڈے لالی آ تے سانوں کمی آ۔ ہاں جی۔ چلو جی، ایداں لا لو۔ ہور کی چاہیدا تہانوں؟ جیہڑے خون ہوندے آ نا لفاں، اوہ ایہہ جثے دے وچ آ۔ اچھا بھا جی۔ ہاں۔ لفاں خون۔ سڑیا خون جیہنوں کہندے وی تہاڈا ساڈے توں دل سڑ گیا۔ ہاں جی، ہاں جی۔ جی۔ ایہہ آہ دکھاؤ جی پتیسا جی۔ پتیسا جی، جی بسم اللہ جی۔ ایہہ لو جی بھائی۔ بہترین مال تیار کریدا جی۔ ساڈی ایس بیکری دا نام آ ایتھے۔ الحمدللہ، جیہڑا اک واری گاہک آؤندا، بار بار ایتھے آؤندا وا۔ ایسا سوہنا مال تیار کرائیدا کاریگراں کولوں۔ صوفی سویٹ دا میں سنیا۔ جی، جی۔ غلام آباد دے وچ صوفی سویٹ جیہڑی اے نا، جنرل ہسپتال دے کول۔ ہاں جی، ہاں جی۔ اوہدی میں بڑی مشہوری سنی، میں تاں آیا۔ چلو، مہربانی۔ محلے والے نے کہیا سی ہاں جی۔ کہ اسیں نا ایہہ اوہناں دی مٹھائی نوں پسند کردے آں۔ جی، جی۔ پتیسا تہاڈا بہت جاندار آ، مزیدار۔ بھائی سوہنا، ویسن ایں کر کے، گھیو چ تلائی کر کے، بھن کے بنائیدا بھائی۔ ایہدے وچ تسیں کتے تھوڑا جیہا ادرک پاؤندے نا، اوہدے نال جوڑاں دی درد جانی سی۔ کی پاؤندے؟ ادرک۔ ادرک کیہڑی گلوں پاؤنا پتیسے چ بھا جی؟ ادرک اوہدا تے ذائقہ، نئیں، نئیں، اوہ چبھنا، اوہدا ذائقہ چبھنا سی جی، ایداں اوہ نئیں پائیدا۔ اوہ تے کتے چاہ چوہ چ پا کے پی لئیدا جاں۔ اودھر ساڈے کھٹمنڈو والی سائیڈ تے نا پا لیندے آ۔ کیہڑے ٹوئے سائیڈ تے؟ کھٹمنڈو، کھٹمنڈو۔ ماڑا علاقہ جیہڑا کھٹمنڈو۔ وی آ۔ ماڑا علاقہ بھائی، ماڑا ای پتا۔ اوتھے دا پپیتا مشہور آ۔ اچھا، اچھا۔ کھٹمنڈو دا پپیتا۔ ہاں جی۔ مونگ پھلی۔ اچھا۔ تے اپنا ریوڑیاں۔ جی، جی۔ ہوئے گا بھائی نا، ہوئے گا۔ ہاں جی، حکم کرو تسیں۔ مزیدار آ۔ آہ چیک کرو تے۔ کی بھائی نا؟ اچھا، اچھا۔ لو جی، بسم اللہ۔ ایہدا ذائقہ جیہڑا نا، جی، جی۔ ایہہ ودھیا۔ بھئی ودھیا ہونا ای آ، ایہدے وچ ددھ دا کم ہوندا جناب، ایہہ ددھ دے ایہدے وچ تسیں پائی ہوندی نا کتے جوین۔ ایہدا ہور ذائقہ ودھ جانا سی۔ ایہہ چھلے والی عورت نے کھانا وی اجوائن کیوں پاؤنی اسیں؟ عجیب گل کرن ڈئے بھائی تسیں۔ اوہ جیہڑا مٹیریل اسیں پاؤنا وا، اوہ ایہدا ای آ جیہڑا اسیں پاؤنا وا۔ ہر دوجے بندے نوں معدے the problem آ۔ پرابلم؟ ہر دوجے بندے نوں معدے the problem آ۔ اوہ معدے دی وجہ توں نمبو جھان جیہا ہو کے پھردا اے۔ ہاں جی، نمو جھانا، نمبو جھانا۔ آئے ہائے، پتہ مینوں وی بھلا تا ای۔ اچھا، کیسا جی؟ مزیدار آ۔ بسم اللہ جی، بسم اللہ۔ لؤ جی۔ تہاڈے ذائقے جیہڑے نا جی، ہاں جی، ہاں جی۔ مشہور آ۔ ہاں جی، ہاں جی، مال سوہنا کاریگر کول اتے کھلو کے تیار کرائی دا۔ اوہ جیہڑا کسٹمر اک واری آؤندا، الحمدللہ، جتھے جتھے ساڈا مال جاندا، ساڈا سارا کسٹمر ساریاں نوں پتہ صوفی سویٹ دا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تہاڈی نا مٹھیائی جیہڑی آ، ہاں جی۔ دنیا پسند کردی آ۔ اوہ تے کردی اے، تسیں پسند کی کردے؟ تسیں کی لینا؟ منڈے میرے دا نا رزلٹ آ بولنا گھنٹے تک۔ اوہ میں کہیا جیہڑی چلو مٹھیائی ہن 150، 200 گھر آ، کنی کو لگ جاؤگی؟ 2 نہیں، 4 من لگ جاؤ۔ وی جنی دینی اوداں لگنی آ، ویسے تے اک ڈبہ وی لگ سکدا، لے جاؤ محلے چوں ایں گھما کے تے فیر رکھ لوو۔ ایہہ تے دؤ گے تے لگنی آ۔ منڈا وڈا آ، 14ویں چ اوہنے فرسٹ آؤنا۔ اچھا، اچھا۔ جے 2-4 من مٹھیائی لگ جاؤ، جی، جی۔ سانوں کوئی فرق نہیں پینا۔ بچہ تہاڈا وا جی؟ ہاں جی۔ بلے بلے، اوہ وی تہاڈے طرح ای سوہنا آ یا اوہ چٹ ہویا پیا کم؟ اللہ میاں دا کرم آ۔ اچھا، گوڑھا، گوڑھا، گوڑھا۔ ہاں۔ جی۔ ایہہ تسیں ایداں کرو۔ مال چاہیدا کنا کنا وا؟ ایہہ تسیں ایہہ 1.5 من کر لو پتیسا۔ 1.5 من پتیسا کتھے منڈیا، کیلکولیٹر جی۔ تے آہ ہن جو مینوں کھلایا، ایہنوں کی کہندے آ؟ ہاں جی، ایہنوں من پسند کہندے بھائی۔ من پسند تسیں کر لو۔ 26 تے 4، 23 تے 2، 18۔ 2 کلو ایہہ کر لو۔ 2 کلو۔ ہاں۔ جی۔ تے لڈو اپنے کول؟ ایہہ لڈو اے جی موتی چور دا، بہترین مال تیار کیتا۔ ایہہ چ گھیو ای اینا استعمال کری دا کہ گھلدا ای جاندا، بھجا ای جاندا لڈو اندر جانا۔ ایہہ کنا کرنا جی؟ موتی چور دا لڈو جیہڑا جی مشہور آ تہاڈا۔ ہاں جی، ہاں جی، ہر شے، ہر ورائٹی مشہور آ بھائی نا۔ ساڈی نا ایہہ فیملیاں جیہڑیاں، ساڈے نا 80 کو 90 گھر آ۔ ہاں جی، ہاں جی۔ اوہ پسند کردے آ۔ اچھا، اچھا۔ ایہہ تسیں موتی چور دے نالوں نا مینوں پتہ لگے، میں لگدا ستا سی۔ ہاں جی، موتی گاہک آیا، دھیان رکھے دا ذرا۔ ہاں۔ لڈو کر لو تسیں، من کر لو۔ من ہو گیا جی۔ جی۔ من لڈو ہو گئے۔ تے گلاب جامن ہے اپنے کول؟ کیہڑیاں؟ گلاب جامن۔ گلاب جامن ہوندی بھائی نا۔ ہاں، اوہ تہاڈی مشہور آ بڑی۔ ہاں جی، ہاں جی، ایہہ نالو نال اسیں آرڈر دئی جائیے، کیونکہ اسیں مال اونا کو تیار کرانا ہوندا جیہڑا نالو نال ساڈا سیل ہوندا رہے۔ ایہہ 6 کلو اک کر لو۔ جی، جی۔ تے من اک کر لو۔ جی، اک منٹ۔ ہیلو، ہاں داریا، کتھے آ؟ مال تیار کر رہے آں۔ او اچھا یار، ایہہ نا 1.5 من پتیسا کرنا وا۔ مال کنا کو بنیا پیا؟ لا دے، لا دے چاس ایہنوں سارے نوں۔ ہاں ہاں، پا دے، پا دے، بدام بدوم پا دے۔ بندہ اوہ گاہک چنگا تگڑا گاہک آ۔ تے 2 کلو من پسند کر لا۔ ہاں ہاں، تے 40 کلو لڈو کرنے من مثلاً۔ ہاں ہاں، موتی چور دے۔ جی جی، ہاں، جلدی۔ او چھڈ اوہناں نوں، توں ایدھرلا مال تیار کر پہلے، ایدھر بیکری۔ گلاب جامن جی۔ کنا؟ گلاب جامن۔ گلاب جامن بھائی نا۔ ہاں جی، اوہ بڑی پسند ہوندی اے ساڈے۔ کنی اوہ، کنی؟ اوہ 1.5 من اوہ کر لو۔ 1.5 من۔ اچھا، گل سن، چاس پئی آ ہور؟ اودھر ویکھاں پچھے گودام چ۔ آ بھٹھی دے کول راتیں یار بنائی آ جی۔ ہاں ہاں، چل گلاب جامن وی کر لا، 1.5 کو من کر لا۔ ہاں ہاں، منٹ مار، منٹ کر یار، لاہ دے اتوں، لاہ اوہناں نوں چھت، اوہناں نوں کہہ رس بعد چ بنا لیو، چل تھلے آؤ، تھلے آؤ جلدی۔ لمک فر ہے نا؟ او کیسے دوائیاں ورگے مٹھیائی دے ناں لے رہیا توں۔ لمک پارا۔ نمک پارا، نمک پارا۔ ہاں، اوہ کر لو تسیں۔ او چلو، تسیں کھادے نہیں کدی، کھاندے وی نہیں ویکھیا کسے نوں۔ اوہ ونڈدے آں اسیں۔ ساڈے ایداں دے فنکشن ہوندے رہندے آ۔ اوئے، اوہ کتھے آ بولا؟ اوہنوں کہیا ہے چونک چ۔ چل اوہنوں فون کر کے کہہ، ایہدا نمک پارا ایتھے کڈھ کے رکھے تے میں دسدا کنا چاہیدا وا۔ 1.5 من۔ 1.5 من اوہنوں کہہ دے۔ اوہ چونک چ جنا مال لگدا ٹھیک آ، بقایا اوہنوں کہہ سارا کڈھ دے، ایدھر چاہیدا دکان تے۔ لمک فرے۔ ایہہ 1.5 1.5 من، 1.5 من۔ پائیا جلیبیاں۔ جلیبیاں وی کئیاں دا دل کردا ہوندا کھان نوں۔ پائیا جلیبیاں وی کہہ دئیں ایہنوں۔ پائیا فیر گھٹ نہ جان۔ اک منٹ۔ 1.5 پا کر لو۔ جلیبی تسیں 1.5 پا کر لو۔ ایہہ ددھ چ پاؤنیاں کہ ویسے دکھاؤنیاں لوکاں نوں؟ کھان، رج رج کے کھان۔ منڈا پاس ہونا 14ویں چوں۔ ہاں جی، ہاں جی، 1.5 پا کر لو بئی۔ ہاں جی بھائی نے، ہور کی کرنا ہیگا؟ ایہہ اوہ ہو گیا، کلاکند ہو گئی، فلکند ہو گئی، برفی ہو گئی۔ ہاں جی۔ تے شکردھارا ہے اپنے کول؟ او بھائی، توں چیز دا ناں لے کے اوہنوں ویسے ای مودی مار دینا۔ او بھائی، شکر پارا، شکر پارا۔ ہاں۔ ہاں جی، ہاں جی، ہے وا۔ کنا کرنا جی اوہ؟ ایہہ تسیں کر لو، ایہہ وی شوق نال کھاندے ساڈے محلے، لوک جیہڑے محلے دے آ۔ اچھا، اچھا۔ ایہہ 2 من کر لو۔ اوہ سارا باہر ای ونڈ دینا، کوئی گھر واسطے وی رکھیو بھائی نا۔ اوہ بچے تے محنت تسیں کر رہے جے، کھا لوکی جان۔ بڑی گل آ تہاڈے ہتھوں کھان لگے محلے والے۔ ہاں بولیا۔ ہائے ہائے، میں کہیا چک لیا پتا نئیں۔ ہاں۔ او یار، آہ شکر پارا وی کنا کرنا جی؟ 2 من کر لو۔ آہ 2 من شکر پارا وی کر دئیں یار۔ فاصلے دا تہاڈا بڑا گھڑمس پیا۔ Okay, okay. کاہدا، کی ہو گیا؟ فاصلہ ہیگا نا اپنے کول۔ فاصلہ تہاڈا میرا اینا وا، بلکہ ہور کر لوو۔ ہن پتا کی تہاڈا سیک آؤن لگ پیا میرے تک۔ میں کہہ رہیا فاصلہ وی وچ ہووے نا، اوہ مٹھیائی نوں فیر اٹھ چند لگ جاندے آ۔ چن وی چار ہوندے آ تے ناں وی اوہدا فالسہ وا۔ ہاں۔ او توں سفراں چ کیوں پائی میری مٹھیائی؟ ہیں؟ او کی دا کی کہی جاندا بھائی توں؟ فالسہ ہو گیا بھائی تہاڈا۔ 20 کلو کر لو۔ 20 کلو ہو گیا۔ ہاں۔ جی، کہہ دینے منڈے نوں۔ تے ادھا کلو رس کر لو۔ ایہہ رس کی کرنے مٹھیائی چ؟ وچ اک دو مریض وی آ نا ساڈے محلے دے۔ اچھا، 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 اچھا۔ وی ایہہ ساریاں دی محنت تے ساریاں دیاں دعاواں نال بچہ پڑھ رہیا۔ ہاں جی۔ اوکے ہو گئے جی، رس ہو گئے۔ کنے کرنے؟ ادھا کلو رس کرنے آ۔ ادھا کلو رس ہو گیا۔ آنڈے پئے دیسی؟ نئیں، آنڈے ساڈیاں مرغیاں ماشاءاللہ دھڑا دھڑ آنڈے دے رہیاں۔ ایہہ تھوڑے پے جانے آ، کیونکہ ایہہ بہت وجنے آ۔ کیونکہ جس بندے نوں تسیں مٹھیائی کھاندا ای نئیں، تسیں اوہنوں وی کھوائی جاندے اینی مٹھیائی۔ پائے نا، جنی وی کھڑے ساڈے کول من 1.5 من جاندی آ، تسیں تے لگدا سانوں دکان چھڈنی پینی جنی تسیں لے جاندے۔ ساڈی ذاتی مرغی 600 توں اتے آ، ہلے میں چوچے نئیں وچ گنے۔ بلے، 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 چنگا کھلارا پایا اے۔ ہاں جی۔ وی تہاڈا اپنا ای نئیں سامان مان تے اتوں تسیں ہور۔ ہاں۔ چلو بھائی، پیسے دی گل آ، ہور آرڈر لاؤ جی۔ اوکے ہو گیا جی، آہ تہاڈا آرڈر ہو گیا۔ ایہدے پیسے بنا دئیے بھائی؟ پیسے دی فکر چھڈ دیو۔ اک منٹ، منڈے the phone آ گیا۔ ہاں، ویری گڈ، ویری گڈ۔ پا تا مٹھائی سارا مال، ویری گڈ۔ چاس ہور پکا لو، ہور پکا لو، سٹو، سٹو، سارا مال سٹو۔ ہاں، جلدی کرو میرا پتر۔ جی بھائی۔ ایہہ دو شیمپو دیاں پڑیاں دے دیو۔ دو شیمپو دیاں؟ ہاں۔ کیہڑیاں؟ چلو کوئی وی لا لو، ہن ایتھوں کی وگڑنا۔ ساڈے محلے نا اک مائی جھاٹو آ۔ اچھا، اوہنوں شیمپو نال مٹھیائی دینی اے۔ اوہدا پہلے سر دھونا، فیر اوہنوں مٹھیائی کھلاؤنی اے۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا، شیمپو دیاں دو پڑیاں ہو گئیاں۔ مائی جھاٹو نا منہ نئیں دھوندی، تے اک بلی مارکا صابن وی دے دیو۔ اوہدے نال اوہدا پہلے منہ دھونا، فیر جھاٹا دھونا۔ ایہہ منہ مانہہ والا رواج نئیں لگدا تہاڈی گلی چ کسے دا وی، کیونکہ دھوندا ہوئے گا۔ وی دیکھو، جیہڑا کھان والی چیز لین آیا، اوہدا کی حشر آ تے اگوں محلے داری کی، اوئے ہوئے، کی گڑدم وجا ہونا اوتھے۔ تے چھلکا اسبغول ہے؟ ہاں جی، اوہ وی ہے بھائی نوں۔ اوہ ساشے ہوندے آ ساکو چھوٹے۔ شاشے کی؟ اوہ پڑیاں ہوندیاں چھوٹیاں بھائی، چھوٹیاں۔ اوہ سانوں پنج چھ پڑیاں علیحدہ دینیاں۔ اوہ کرنا چھلکا توں؟ بائی نوں قبض رہندی آ۔ میں کہندا پہلے دو پڑیاں اوہنوں کھلا کے فیر اوہنوں مٹھائی کھلانی آ۔ ساڈی مٹھیائی دیسی گھیو تے چینی، اوہدے چ اینی آ، اوہدی ہر معاملہ اوہدا نرم ہو جانا۔ ٹینشن نئیں لینی۔ اوہنے تے خاندان چھڈ کے دوڑ جانا۔ ایداں دا ساڈا مال تیار ہوندا ایتھے۔ گھیو چینی دا تے کھل کے استعمال کریدا اسیں۔ نوہ پالش ہیگی آ؟ اوہ زخم تے لاؤنی توں، کی گل آ بھائی، کدھر نوں؟ آہ اینا مال کروا لیا، ہن توں کداں؟ ساڈے سامنھلیاں دے نا منڈے دی ہوئی آ شادی۔ اچھا۔ اوہدی نونہہ دے نوہ پالش لوا کے فیر اوہنوں مٹھیائی کھلانی آ۔ او بھائی، نوہ پالش آپ ای لا لین گے اوہ وی، ایتھے ایہہ کیہڑا مثلاً۔ چلو ایہہ فیر، ایہہ گلاں ہوندیاں رہن گیاں۔ ہاں جی، ہاں جی۔ موچنا ہیگا اپنے کول، موچنا؟ کی کرنا موچنا؟ خالہ نیبو نئیں اوہ، اوہدے ناساں دے وال ودھے آ۔ میں کہیا چلو اوہ کھچ لاں گے، فیر اوہنوں مٹھیائی دیواں گے۔ اچھا، اوہدی ہر نچھ تے مٹھیائی کھوانی اوہنوں، ہیں؟ او بھائی، آپی سارا کجھ کر لین گے، تہاڈا کم صرف بچے دی خوشی چ مٹھیائی دا ڈبہ اگے کرنا اے انج کر کے۔ ڈبے غریب کرن۔ پتا کی، جلدی چل وڈیاں وڈیاں ٹوکریاں کردے آں۔ ہاں جی، جلدی چل جاوو، ٹائم بہت ہنیرا ہون ڈیا وا باہر۔ ایہہ نہ ہووے گھر والیاں نوں نہ دکھو، بئی اوہنے کہنا جیہڑا مٹھیائی لین گیا اوہ ای نہیں آیا، تسیں بھاویں ویہڑے چ بیٹھے ہووو، گھنٹہ ہو گیا۔ تے اپنے کول اوہ پکوڑے کھان لئی کیچپ ہیگا؟ یار، جیہڑی چیز دا نہیں نا ناں ہوندا، توں ویسے کہہ دے اوہ ایداں دی چیز تے میں اگوں ناں لے دوں۔ کیچپ ہوندا بھائی نا۔ ہاں جی۔ ہاں جی۔ آہ جداں مٹیریل نہیں تہاڈا سڑیا پیا، اوہ کیچپ ہوندا، کیچپ۔ ہاں، بیہاں دا ہوندا گارا، گارا، جیہدے نال میں گل کر رہیا۔ عجیب گل کر رہیا بھائی توں۔ بئی جیہڑی چیز منگیں گا اسیں تینوں دیواں گے۔ کیچپ تے یہ تے بہت۔ بیہاں دا پیچ کر لو۔ تے بیہاں دا توں کی کرنا اینا کو؟ وچ اسیں پائیا کو پکوڑے وی رکھنے آ وچ نا۔ اوتھے ساڈے محلے دے منڈے دو تن بوٹی پیندے آ، آپاں اوہناں نوں پکوڑے دے دیواں گے۔ ہن پکوڑیاں والے دا علیحدہ آرڈر دیواں؟ بھائی، ساکو کیچپ مل سکدا، پکوڑے تسیں جاندے پائیا لے جائیو۔ پکوڑے ایتھے مناں دے حساب نال سامان جاندا۔ اوہ باجی تیری آپے ای کڈھ لو پکوڑے۔ اوہ کیہڑی باجی او بھائی، مرے خاندان ویکھ تے سہی۔ ایڈی کتے باجی۔ ہاں جی، اک منٹ بھائی نے، اک منٹ۔ ایہہ پتا نہیں کاریگراں نے مال دا آرڈر دتا، اوہ منڈے لگے دے تیرے۔ رش جدوں پیندا پیا گاہکاں دا۔ ہاں بولے۔ ویری گڈ میرا پتر، ویری گڈ۔ اوہنوں کہہ، اوہ سیلز مین آ گیا اپنے کول؟ اوہنوں چھڈ، نہیں آیا تے فون نہیں چکن ڈیا اوہ۔ ایتھے لوڈر رکشے چ مال، ہاں ہاں، بھیج دے، بھیج دے۔ اوکے، اوکے، جلدی کر میرا پتر۔ ہن کنی کو دیر لگنی آ؟ کوئی دیر نہیں جی، آہ نال ای دکان آ جناب۔ تے اوہ منڈا جداں اوتھوں سارا مال تیار ہوندا، تے کلونجی ہیگی؟ کلونجی؟ کلونجی تسیں اگے وی پچھی آ، بسکٹاں تے لگی ہوندی۔ پچھی کلونجی؟ کلونجی تے نہیں، نہیں۔ اچھا۔ کلونجی وی چاہیدی آ۔ ہاں ہاں، تسیں اجوین گئی سی، سوری، سوری۔ دادی دے نا ڈھڈ دے وچ گھل مل ہوندا، میں کہیا چلو اک چونڈی اوہنوں وی دے دیاں گے۔ آ لو۔ او بھائی اوئے، اوئے آہ ویچنے وی اسیں گاہکاں نوں۔ او بھائی پرے ہو جا۔ آہ تیرا بیڑا غرق کرتا پھڑ کے، ایہہ ویکھ۔ اوئے کنے کھانا وے؟ او کنی بھاف آ او تیری بھائی۔ تیرا بیڑا غرق ہو گیا ویکھ تے۔ ایہناں دے بھٹھی نے نہیں ساڑیا ایہنوں جنا توں ساڑ تا۔ ہیں؟ آہ تیرا بھلا ہو جے۔ اوئے منڈیا۔ کہندے آ کاچلیٹ والی۔ ہیں؟ کاچلیٹ والی آ ایہہ۔ او کاچلیٹ والی نہیں آ، تیرا شیڈ پیا۔ آہ تیری مہربانی آ، بچیاں نے کھانے ہوندے سامان، پرے ہو کے رہوو بھائی تھوڑا جیہا۔ ہاں جی، ہاں جی۔ ہن جناب تہاڈے پیسے سارے مال نوں کنی کو دیر آ؟ مال تیار ہو گیا بھائی، اوہ منڈا کہندا لے کے آ رہیا۔ پیسے بناؤ۔ 25، 2 کلو رس وی۔ پیسے تسیں، ایہہ میں نہیں کہنا بئی گھٹ کر دیو، ودھ کر دیو، جنے تسیں کہنے میں، اک منٹ۔ ایہہ 90,600 روپیہ ہو گیا بھائی، مال تیار ہو گیا تہاڈا سارا اوتھے۔ ہیلو، ہاں سبو۔ سبو۔ کی ہویا؟ چل، سر گیا۔ میں ہن سارا مال ایتھے آرڈر تے ای بیٹھا۔ آ گیا جی، آ گیا، مال آ گیا، صرف بل بندا۔ آہ دکاندار آکھدا ہن مال آ گیا۔ 90,600 روپیہ بنیا بھائی نوں۔ او یار، میں دسدا، میں دسدا۔ اگر کوئی نہیں لین آ رہیا بھائی جان، منڈا جا کے اوتھے چھڈ کے آئے گا مال۔ ہاں جی، ہاں جی، ایہہ ڈلیوری تکوں اسیں لینی ای نہیں، پیسے کوئی نہیں لینے اوہ رکشے والے نے۔ اوہ تہاڈے نال پیار کیتا، مبارک ہووے تہاڈا بچہ پاس ہویا، سانوں آپ بڑی ہوئی آ، بلکہ اسیں وی تھوڑی جیہی مٹھیائی کھانی جے اوس مٹھیائی چوں، آہ جیہڑی کڈھائی تسیں۔ ساری کھاؤ۔ ہیں، او نہیں، نہیں، ساری کی، تھوڑا جیہا بس، بھتیجا جو ہویا ساڈا۔ آہ ویکھو نا کڈے چاء نال تسیں سارا مال تیار کروایا۔ قسمتاں والے پیو ہوندے ایہناں دے، اپنی اولاد دیاں خوشیاں کردے جیہڑے۔ اللہ خیر بھا جی، اکٹھا ای کر لیا مونہہ، کی ہویا؟ نصیب ہوندے آ۔ کی ہور چاہیدی مٹھیائی؟ مٹھیائی نہیں گھٹنی، بہت مال تیار کروا لیا بھائی نے۔ رکھو ہن، ساڈے کسے کم دا نہیں۔ ہیں؟ نہیں، ساڈے نہیں کسے کم دا۔ او ہیلو، او بھائی، اوئے اک منٹ گل سن۔ او گل تے سن، ہویا کی آ؟ او بھائی، مال آ گیا، میں اوہ مالک نے سارا میری تنخواہ چوں کٹ لینا۔ میں مال نوں پھوکنا، منڈا ای میرا فیل ہو گیا۔ ہیں؟ او بھائی، او مر گیا۔ او کدھر گیا؟ اوئے، او بیڑا غرق ہو گیا تیرا۔ او بولے۔ او پت، او نہیں، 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 اوہنوں واپس کر۔ او سارا مال لاہ لو۔ اوئے آرڈر the بیڑا غرق ہو گیا۔ اوہنے منڈے پاس تے مٹھیائی بنوائی سی۔ او منڈے دا رزلٹ پتا لگا، اوہ تے فیل ہو گیا۔ اوہ کسٹمر دوڑ گیا سارا۔